دعا برائے تنزیل نور امامت اللہم صلی علی محمد و آل محمد اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہی فی حاضر الساعت وفی کل ساعہ من ساعت اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرہ دلیلم وائنن حتی تسکنہو ورزقتوم وتمتعہو فیہا طویلا یا کاشف الکربی وجہ الحسین علیہ السلام اکشف کربی وقروب المومنین بحق اخیق الحسین یا ابل فضل العباس علیہ السلام نزیلوں کا حیثو متجہت رکابی وضیفوں کا حیثو کنتو من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی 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 ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین ذکر پاک دی مزید مقبولیت دی خاطر اہل بیت نبوت تے درود پاک تلاوت صلی اللہ علیہ محمد و آل محمد تمام مریض مومنین دی شفا اموات دی مغفرت شہداء دی بلندی درجات مجلس پاک دے حاضرین بانیان منتظمین و معاونین دے تکمیل مقاصد اور قبولیت حوائج دی خاطر باب الحوائج خاندان تے اچھی صلوات پڑھو اللہم صلی اللہ محمد و آل حضرت ولی العصر علیہ السلام بقیت اللہ العظم شہنشاہ معظم سر اللہ القدیم حجاب اللہ الکبرا قدرت اللہ العظمہ وارث پاک دی سلامتی اور ظہور پاک تاجیل دی خاطر بھی زبان معطر کرو بآواز بلند صلی اللہ محمد و آل محمد بسم اللہ الرحمن الرحیم ام البنین خالق لفظ وفا کی ماں ماشاءاللہ میں سرنامہ کلام تے ایک مسدس تلاوت کر کے اپنا موضوع اپنے عزیزان بزرگاں دی تائید نال سمجھان لگا ام البنین خالق لفظ وفا کی ماں صبر و رضا و حسن و جود و سخا کی ماں یا علی علیہ السلام میں ملک جی پھر آکھن لگا ام البنین خالق لفظ وفا کی ماں صبر و رضا و حسن و جود و سخا کی ماں بڑی مشکل سطر بغیر کسے تشریح دے تو اڈے حوالے کرن لگا صبر و رضا و حسن و جود و سخا کی ماں حد ہے کہ مصطفیٰ کی دعا کی ماں بھائی کیا بات یا علی علیہ السلام بڑی مہربانی سلامت رو حد ہے کہ مصطفیٰ کی دعا کی ماں اور مشکل کشا کے گھر میں مشکل کشا کی ماں سلامت رو بھائی زندگی درا یا علی علیہ السلام حد ہے کہ مصطفیٰ کی دعا کی ماں اور مشکل کشا کے گھر میں مشکل کشا کی ماں اور بی بی کو ایک سکون کا احساس دے گئی دیکھو اللہ دی پوری کائنات ہے حضرت آدم تم قیامت تک کوئی مننے یا نہ مننے مشکل ویلے ہر کوئی گیا علی دے دروازے تھے علی ہر کسے نو عطا کیتا اب عظمت حضرت سیدہ ام البنین بی بی کو ایک سکون کا احساس دے گئی حد ہو گئی علی کو بھی عباس دے گئی بھائی کیا بات مالک حد سلامت بسم اللہ سید پڑھو قرآن حیدری میں بسم اللہ کا یا علی علیہ اس بارگاہ مجلس پڑھنے ایک لطف اور بھی ہے کہ جدو کی بلا حد ہو گئی علی کو بھی عباس دے گئی
تھوڑی زندگی دراز بھئی تھے صرف عام معمول دے ازادار سنن والے نہیں، علماء، ذاکرین، وائزین، طلباء اور پھر لطف آندے پڑھندہ. اگر مزاج مولا تے بوجھ نہ بنے تو میں اصول دی مکمل نماز سرائی صاحب تلاوت کرنی. اج دی پوری مجلس پاک اسے پاک مخدومہ دے نام دی پڑھی. دنیا دی اجے مصائب مقصد نہیں، عام اولاد دے سارتوں ماں دا سایہ اٹھ جائے تو مغموم ہونا فطرت ہے، غم زدہ ہونا، محزون ہونا، مغمون ہونا فیصل صاحب فطرت ہے. اور پھر اولاد ہوئے حسنین اور پاک عالیہ جیسی، ماں ہوئے جناب سیدہ جیسی، شہادت حضرت سیدہ دا اثر، گلشن جناب سیدات باد سموم والا، گلشن تطہیر مرجھاون لگ گیا. اولاد دی اداسی اور غم نو دور کرن واسطے میں ایک سطر ملک جی غلام باز جی گھنٹے گھنٹے دی مجلس پڑھن لگا. سیدادے مولانا پوری توجہ. اولاد دی اداسی غم پریشانی دور کرن واسطے اللہ دی حجت نے اللہ دے مشورے نال عقد ثانی دا فیصلہ کیتا. بڑی مہربانی. یا علی علیہ السلام. اب چونکہ اتنا لوگوں کو وقت ہی نہیں اس اسلوب دیاں مجلساں پڑھنا سننا بندے چھاڑ، میں بزرگاں دے انداز پاک تطہیر دی حویلی سیدہ ام البنین دی آمد دیاں 4 گلاں کرنا. امیر ممکنہ اللہ دے حکم نال فیصلہ کیتا جو میں دوسرا عقد کر سا. اللہ تو حکم وصول کر کے اللہ دی کائنات دے کل علوم دے شہر دا واحد باب علی، عالمین اچ مدینہ العلم بھی ایک، اس دا دروازہ بھی ایک. ہاں جی. اپنے بڑے بھائی حضرت عقیل کو لائے. اب جناب عقیل دا فضائل ہے اس زندگی بھر لطف لمن علی گل ہے. جیڑا کائنات دے کل علماں دے شہر دا باب ہے، کتنے بڑے عقل والے نام عقیل ہے جنہ دے کول علی جیسا امام جا کے پیا دن کوئی بہادر خاندان تلاش کرو میں علی شادی کرنا چاہتا. اب سفر نال روے، مجلس لمبی ہو جائے تو پریشانی تو نہیں. ادرکنی فی سبیل اللہ. حضرت عقیل ماہر انصاب عربن نسبہ دا پرک رکھ دن سوکھا کرنا. پتہ نے خیسہ خاندان کہندہ. توجہ رکھنا ڈاکٹر صاحب پوری توجہ. اور پھر امام پوچھیا نہیں قبلہ حضرت علی امیر کائنات عقیل نو کچھ دسے یا علی بہادر خاندان کیوں لب دیو؟ فرمایا جیسے دین دے اوکھے وقت میں اللہ دے دین اور پاک مصطفیٰ دی کمر دا زورم. عقیل ویر میرے بعد ایک وقت آمنے اللہ دے دین تے بڑا مشکل دور اسی، اس دور اس دین دا وارث میرا حسین اسی. کیا بات ہے وطن علیہ سلام ہے. جدہ مشکل ترین زمانہ دین تے آسی، لوگ دین دا نقشہ بدلنا چاہسن، اس وقت میرا حسین کربلا اچ بقائے دین دی ضمانت بن سی. اور جویں میں مصطفیٰ دی کمر دا زورم میرے حسین نو کربلا اچ کمر دا زور بھرا چاہی دے. جیڑا کمر حسین دا زور بنے، جیڑا دین دا خدمتگار بنے، جویں میں نبی نال نبھائی وہ پتر میرے حسین نال نبھاوے. در اصل عقیل نو حضرت امام امیر علیہ السلام نے کربلا دسی. علی نو مشورہ دیون تو پہلے گھر ون کے زندگی دی عبادت اگر کر سکو تا، علی نو مشورہ دین تو پہلے گھر جا کے اپنے پتر مسلم نو کربلا دی تیاری شروع کرا دی. اللہ اکبر، العظمت للہ.
میں بسم اللہ مالک راضی ہوں یہ مودت عقیدت بادشاہ نصیب فرماؤں۔ پھر جتنے عرب دے جری خاندان بہادر جنگجو انہاں جو تلاش کر کے ایک فیصلہ کر کے مغربین دی نماز دے بعد علی امیر دے در تے آکے سرکار عقیل فرمایا میں خاندان تلاش کیتا ہے یا علی اس وقت پورے عرب و حجاز اس تو بہادر خاندان کوئی نہیں۔ کیڑا خاندان ہے؟ فرمایا بنی کلاب۔ علی پہ پوچھ دین انہاں دی بہادری دی کوئی مثال اگر کسی ایک دے بندے تے سستی ہے بھی نا ہون ختم ہو جاسی، کیونکہ میں ملنگا دے مشکل کشا دی گل کرن لگا۔ یا علی علیہ حسن و کمال دیتا ہے عباس کا علم، غم سے نکال دیتا ہے عباس کا علم، مشکل کشا علی ہے رسولوں کے واسطے اپنی تو ٹال دیتا ہے عباس کا علم۔ میں بسم اللہ کروں۔ یا علی علیہ السلام امیر ممکنات علی علیہ السلام۔ یا اللہ خیر جی۔ انشاءاللہ پہلے تو زندگی باقی انشاءاللہ 6 فروری بروز ہفتہ امام بارگاہ بلاک نمبر 7 میرے مرحوم چاچا جناب پروفیسر سجاد حسین جعفری صاحب دی برسی دے سلسلے مجلس ہے، بھائی حبیب رضا حیدری صاحب اور میں حقیر نوکری کرنی بعد از نماز 2 بجے دا وقت انشاءاللہ 2 بجے مولا دی مجلس 6 فروری ہفتہ تواڈی زیارت ہو سی، اور زندگی باقی انشاءاللہ 17-18 رجب دی درمیانی شب عقیلہ بنی ہاشم پاک سیدہ دے نام دی مجلس پاک اس بار گائے پھر بھی انشاءاللہ زندگی باقی توڑیاں ساڑیاں مظلوم دی نوکری دے وسیلے نال ملاقاتاں باقی شروع کراں۔ اب تک تمہید ہی میں پڑھ لی۔ یا علی گل بھلی تو نہیں، یا علی بڑا بہادر اور جری ترین خاندان ہے کہ جرین کوئی مثال یا علی کلابی ہو بہادر ہیں جنہوں اکثر تا میدان اچھ لڑنا ہی نہیں پوندا، اگلیاں پچھلیاں دی توجہ میں بھائی جان چیک کرن لگا، میں ایک سطر آگ کے نا جی عباس بھائی میں ملک طاہر کی اشارہ کر کے شیراز صاحب کے بلا میں ایک چیز چیک کرن لگا کتنے بندے حاضر دماغی نال مجلس پر سنے۔ یا علی وہ اتنے جرین وہ صرف تعارف کریں دن عرب جنگ کریں دیں رجز پڑھنا پوندائی دسنا پوندائی میرا نام فلاں میرے باپ دا نام فلاں میرا قبیلہ فلاں ایک گل جدہ پڑھی نا بھئی عربیاں نو لڑن تو پہلے رجز پڑھ کے تعارف کراونا پوندائی خاندان دا بھی ابا ہی دسنا پوندائی ادو میں نے پتہ لگا بھی بندے اکثر جنگاں چ بھاج کیوں ویندے ہیں۔ کیا بات ہے یا علی علیہ بسم اللہ۔ یا علی علیہ السلام بڑی مہربانی بھئیہ اتھے ہی روک لو ذرا تو انہوں کیمرے آلے نو ادھا ہی روکو میں گھر دا بندہ دے روز پڑھ یا علی یا علی اتنے جری تو سفر میرے نال روے اتنے بہادر لڑن دی تے نوبت نہیں آن دی 10 دن میں فلاں کلابی مقابلے آلے دا پتا پانی وہ بھاج ویندے لڑ دی یا علی پھر اکثر انہیں ہوندے اگر کوئی مقابلے کھلو جاوے تو کلابیاں نو ہتھیار نہیں چاونے پوندے پوری توجہ جس دے اوکھی بنے علم تلے ویندے وہ بندہ سار چاوے جڑا علم نو وسیلہ سمجھ کے منگ دے وہ بندہ سار چاوے مولانا پوری تو شرائی صاحب کے بلا پوری توجہ یا علی انہوں دا اگلا انداز ہے وہ ہتھیار تلوار نہیں چاہندے نیزہ نہیں چاہندے خالی ہاتھ نال دو دشمنہ دیاں گردنہ پکڑ کے سار ٹکرا کے اتے سٹ دن تلے آندے ہیں تائیں دشمن ختم اور کلابیاں دے اس انداز نال سفینہ 11 سالان دا عباس لڑیا کیا بات ہے
سفین ایک گھنٹے دا وکھرا مضمون ہے، میں سارا سفین نہیں پڑھن لگا۔ مرحوم والد ایک سطر یاد آئی، میں شاید کل تواڈے سامنے عرض کی تھی۔ بابا جی یاد ہوندے ہیں 11 سالاں دا عباس اپنے خیمے چ لے جا کے پتر نال لباس تبدیل کیتا، ابا تبدیل کیتی، خود تبدیل کیتا، زرہ تبدیل کیتی، تلوار تبدیل کیتی، جتیاں تبدیل کیتی، اپنی مکمل شبیہ تیار کر کے عباس دا ہاتھ نب کے علی خیمے تو باہر آئے۔ علی دے اپنے 90,000 ساتھیاں چکے نو سمجھ نہ یاندی انچ محمد دا علی کیڑا ہے، حسین دا علی کیڑا ہے۔ حیدری زندہ رہو۔ سفین پڑھن مقصد نہیں، بنی ہاشم دی لڑائی دا انداز پہ دسنا۔ عباس عرب دی شرافت عزیزان توجہ، سید قبلہ توجہ، شیر دے کیفیت مطابق وکھرے وکھرے نام ہیں، مثلا غضنفر، اسد، زیغم، حیدر، عباس۔ عباس شیر دی کیفیت ہے، اور صاحبان لسان قبلہ عربی بولن والے آدن عباس اس شیر نو آدن جی دی چڑھ دی جوانی تے پہلے شکار دی تلاش ہوئے۔ سب بولو کرو عبادت پڑھو قرآن حیدری۔ جی میں میرے بزرگ محترم ملک جعفر تیار صاحب آدن بھی تو آڈا سنن تے موڈ ہوئے تو دل میرا پڑھن تے ہے۔ میں سطر پیادا تلوار دے قبضے تے ہاتھ رکھ کے تے عباس اچانک انگڑائی لئی، جی میں شیر شکار دی تلاشے شکار قریب آندہ ویک کے شکار تو پہلے انگڑائی لوے، انگڑائی لے کے پیچھے مڑ کے پیا دن بابا اگر تو آڈی اجازت ہوئے تو خون دی تاثیر یعنی تلوار دا فن وکھاون تو پہلے میں ماں دی تربیت دا اثر وکھاواں۔ اے شام دے ایک پہلوان دے 11 پتر اکٹھے میرے مقابلے چاہیں، انہاں 11 چو ایک بندہ 1000 نال وکھرا وکھرا لڑ دے، انہاں نو اپنے گرز تے تلوار تے نازے، من محمد دی دھی دی دعا تے نازے۔ ہاں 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 اگر تو آڈی اجازت ہوئے تب میں تھوڑا جی نان کے انداز نہ لڑا۔ علی اشارہ کر گیا کہ بسم اللہ، عباس زینج بلند ہوئے، رکاباں تے زور دے کے ہتھیار سارے چھڑ کے عباس بلند ہو کے انہاں 11 نو اتنا جلدی نال پکڑ کے ٹگرا کے سٹیا جو نہ کوئی اتے آئی نہ کوئی زمین تے آئی۔ ہاں 11 دے یار شاباش یا علی علیہ، 11 دے 11 نو ہوائج فنار کیتا۔ اب پھر آؤ سلسلہ ملاؤ، عقیل پہ آدھن یا علی انہاں لڑنا نہیں پوندا، جی لڑنا پوے تو ہتھیار دی لوڑ نہیں پوندی۔ کلابیہ خاندان شجاع ترین ہیں، فرمایا پھر تو سا تلاش کیتا ہے تو میں علی دی اجازت ہے جاؤ رشتہ طلب کرو۔ اگلی صبح غلام نال لے کے رئیس عرب دا رئیس پتر جیو قبلہ دعا 12 بجے پڑھنے 3 رجب انشاءاللہ آج نالے 12 بجے زندگی باقی نوکریوں سے ہن میں جیڑا نظر آندہ ہون مجبوری اعلان کرنا، میں پیچھے آگ سے نہ اپنا کر لینے ساڑھی واری بول گیا توجہ ہے جی۔ اگلی صبح رئیس عرب دا امیر پتر غلام نال لے کے شاہانہ سواری تے سوار ہو کے، سمجھ نہیں آندی جدہ بندے ہاشمیاں نو غریب لکھ دیں، محمد غریب پورے عربان سارے قبیلیاں دا سردار قبیلہ ہے قریش، تے قریش دا سردار قبیلہ ہے بنی ہاشم۔ میں پوری ذمہ داری نال درس دے آتے جی، اتنے علماء دی موجودگی ہے، میں ذمہ داری نال پیادا عرب دے سہراماں رلہ نالے بکھے بدوانوں جدوں بھی اچھا کھانا کھاون دی طلب ہوئے آو ہاشمیاں دے دسترخوان طلب دائی جیو یا علی علیہ السلام، بڑی مہربانی۔ عرب دے سب تو بڑے تاجر دا نام آئی حضرت عمران، سرکار عمران دے قافلے نوں انتظار کر دے ہن،
عرب دے چھوٹے تاجر 5-7-10 اٹھاں دے قافلے آلے قبلہ انتظار کر دیاں کدوں عمران دا قافلہ ٹرسی تے اسی اپنے 5-7 اٹھ نال لے ٹرنے تو دیاں 2 وجہ تاریخ لکھیاں. پہلی وجہ وہ ایک تو خریدار بہن لب دیاں, دوسری وجہ اگر چھوٹے قافلے کلے ٹرنا تو ڈاکٹر صاحب عرب دے جنگلاں عرب دے ڈاکو قافلے لٹ لیندے ہن تے عمران دے قافلے تے حملہ کوئی نہیں کریندا. ایک تا ہاشمیاں دا ڈر, دوجا کعبہ دا متولی ہومن دا احترام. کیا بات یا علی علیہ السلام. گھبرائے تو نہیں؟ مجلس انجھے سمجھو میں ہون شروع کرنی ہے. میں تقریباً جتنا ذاکر پڑھ دیں نا اتنا پڑھ لے تو مجلس میں ہون شروع کرن لگا. حضرت عقیل قبیلہ بنی کلاب دے آبادی جیڑا شہر آئی اس دے قریب پہنچ گئے. شہر دے باہر کھڑے ہوندے ہیں پہرے دار. آج کل نہیں چوکی ہوندی جی, پوسٹ ہے, پولیس پوچھ دیئے کتھوں آئے ہو کدے جامنا ہے, انجھے سمجھو اس وقت دی چوکی آئی, پوسٹ آئی. تے حضرت عباس دے نانے سرکار حزام دا حکم آئی کہ میری آبادی سواری تے مرد کوئی نہ آوے. ہاں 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 ہاں, سلام ہے میرا وطن یا علی علیہ. جیڑا آوے پیدل آوے. اب پہرے دار ڈٹھا, جاہو حشم حسین چہرہ, ہاشمی جلال, قریشی جمال, فرزند حضرت عمران, نال آلے پہرے دار نو آدھے یہ سواری تے لے ونجاں متے بادشاہ کے قانون کیوں تروڑی, پیدل لے جاؤں متے پھر بھی ناراض ہوئے ایڈے وڈے سردار نو. کیا بات ہے, تو پیدل لے کے کیوں ہے, تو احترام کر, استقبال کر, 2 منٹ کلام کر تے میں پوچھا میں لے کی میں آمنے. گھوڑا بجا کے حضرت حزام دی لگی ہوئی کچہری, نال کلابی سردار بیٹھے ہوئے, گھوڑے تو لتھا دوروں, سرکار سلام, عرب دے سرداران دا سردار, قبیلہ قریش دے خاندان بنی ہاشم دا چشم و چراغ, فرزند حضرت عمران جناب عقیل تشریف لے آئے, پیدل لے آواں یا سواری تے. حزام تو کرسی چھٹ گئی, نوکر نو جواب دے من دی بجائے اسے دے گھوڑے تے سوار ہو کے گھوڑا بجا کے جتھے سرکار عقیل موجودن کو لا کے ہاتھ پیر نو لا کے پیادہ سواری تے نہ لاؤ, انہیں سوار ہو کے آ میرے خاندان دی عزت ودا. کیا بات ہے, قبلہ بسم اللہ, دعا روے, دعا روے, دعا شامل حال روے. بہت جیو, پہنچ گئے, شایان شان استقبال. ساڑی عزت ودھاؤ, سواری تے آؤ, رکابن اب کے لہایا, سونا استقبال کیتا, سرداری علی کرسی تے بٹھایا, خدمت دا آغاز کیتا. اب میں اپنے واجب القادر دے سامنے ایک بات کرن لگا. عرب اج بھی رسم ہے, اور عرب دیاں بہت ساریاں ایسیاں رسمن جڑیاں اسلامی رسومات بنیاں, احکام دین بنن. حکم ہے کہ مہمان آوے 3 دن اس کو نہ پوچھو کیوں آئے ہو, جاگنا. میزبان 3 دن نہ پوچھے, تے مہمان صاحب بھی 3 دن تو زیادہ نہ رکے. 3 دن دے بعد اگر رکسی تو میزبان دا صدقہ کھاسی. میں ٹھیک عرض کرنے. اب عرب دی شرافت دی رسم آئی, حزام تو پوچھنا نہ آئی, سرکار عقیل تو انتظار نہیں ہویا. فرمیدن میں پتہ ہے تیرا تعلق ہے عرب دی شرافت نال, تو پوچھنا نہیں تے میں رک نہیں سکدا. جس واسطے آیا میں مقصد دسنا ہے. تو جان دے نا ساڑھے خاندان نو اللہ کائنات دی ہدایت واسطے چنے ہیں. میں سرکار عقیل دے کلام دا پنجابی مفہوم پیا پڑھدا. جی بے شک ساڑھے خاندان چ اللہ نبیان دا سردار نازل کیتا ہے, اور اللہ نبیان دا سردار نازل کرن واسطے میرے باب عمران دا گھر پسند کیتا ہے.
یا علی جدا ابتدائی تھی حفاظت دی ضرورت آئی میرے بابے حفاظت کی تھی پھر بابا ٹر گئے وہ ٹرن لگیا میرے بھرا علی دے ہاتھ تھے اللہ دے دین اور دین دے وارث دا ہاتھ دے گئے کیا بات ہے بڑی مہربانی اب پاک رسول بھی پردہ کر گئے انہوں دی دختر بھی دنیا تو چلے گئے دین دا وارث ہے میرا ویر علی ہاں ہاں آمن والے وقت جنہوں دین دا محافظ چاہیے اس واسطے جری خاندان دی تلاش آئی اسا ہاشمیہ دی نظر اتواتھو وڈا ساڑھے بعد اور بہادر کوئی نہیں جاگنا بیٹا بیٹا آپ مجھے دیکھیں گے بیٹا آپ مجھے دیکھیں میں آپ کو سنا رہا ہوں انہوں بزرگوں میں گلنا یاد ہیں میں تو آڑے آستے محنت بھی کردہ ساڑھے بعد سب تو بہادر تو سی اللہ حکم دیتے علی نو عقد ثانی دا علی دوسرا عقد کرنے تے انتخاب ہوئے تو آڑے گھر دا اب ٹورن لگے علی کوئی نہ ہی دسیا جو کیڑے بادشاہ تو رشتہ منگنے تھوڑا دیا جاگنا دختر رسول دی وسیعت آئی میرے بعد آمن علی میری ہم نام ہو سی علماء دے مجمع درس دے احاطے کھلو کے ہاتھ بن کے پیادے بندے انو امام دے علم تے شک کے حضرت عقیل امام تو نہیں کیا بات ہے حضرت عقیل امام تو نہیں علی دسیا نہیں عقیل پوچھیا نہیں نبی دی دی وسیعت میری ہم نام ہو سی نگاہ انتخاب عقیل اس بندے تے جا رکی جی دی دی دا نام فاطمہ حضام یا علی علیہ تو سردار تیری بیٹی دا رشتہ طلب کر رہے ہیں علی واسطے اٹھ کھلوتا توڑا بڑا احسان میں کیڑا خوش نصیب کیڑی خوش بخت میری بیٹی جہندے واسطے علی جائے سردار دا رشتہ ہے اس گارج قیام کرسی جتھے دختر رسول قیام کیتا اس تو بڑا اعزاز کوئی نہیں مگر میں تھوڑا وقت چاہی دے تو سا آرام کرو میں حکم شریعت تے عمل کر کے آیا کیڑا حکم ہزامہ دن دیڑی تساند سی وہ شریعت دا ایک حکم ہے جس بیٹی دا رشتہ طے کرنا مقصود ہوئے پہلے اس دی رضا پوچھو توجہ رہے بھائی میں گیا کہ میں پورے احتیاط نال علماء دے سامنے بات کر رہی ہوں کہ بلا حکم ہے نا حکم معصوم ہے جس بیٹی دا رشتہ طے کرنا ہے سید پہلے اس کو لو پوچھو وہ دی رضا طلب کرو پھر اجازت دے سرکار فرمایا جا کتنی داد دے سکتے ہو انتظار پیا کردہ قیمت 70 ہون تک دی جا دی رضا بھی پوچھیں زیدی صاحب قبلہ آل اللہ مقامہ نور اللہ مرکزہ تو فرماگن بات میں زور ہو زور لگانے کی ضرورت نہیں پڑتی میں بڑے ہولے جے زور علی بات کرن لگا عقیل پہ فرمائیں دن جا بیٹی دی رضا بھی پوچھا نالے پوچھیں رات خواب اچ کے ڈٹھس شاباش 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 یا علی علیہ السلام یا علی بڑی مہربان بات سمیٹا نتیجے تے لے جاواں بھائی جان پوری توجہ راضی رمنا میرا وطن تساں جی ہو تھوڑے بچے جی اب ہزام ٹر دے وندن قبلہ دعا منگ دے وندن کتاب دا نام بھی ہے ام البنین میرا اللہ بخت جاگ دے پین مقدر دا ستارہ روشن پہ ہوں میرا اللہ تیری میں اذن اپنے حبیب دا صدقہ میری دھیش اللہ وہی چاندی ہوئے جو میں چاندہ ای دعا منگ دے ویڑے داخل ہوئے حجرے دے قریب گئے تا اندروں ماں دی گفتگو دی آواز سن کے رک گئے ایک مسند تے ماں بیٹی تشریف فرما غازی دی پاک ماں اپنی اماں نو بیٹھے دن میری تربیت کی تھی نبی دی تھی شاگردن پاک سیدہ دی شاگردن میں عالمت العاملت علم سکھی میں بعد از نماز شب اللہ دی تسبیح کر دی سو گئی اما میں خواب ڈٹھے میں نے زیارت ہوئی دختر رسول دی اما نورانی کمال لباس جنتی زیوران نال مرسا نال جنت دیاں کنیزاں انہاں کول جنتی تشت وچ سفید رنگ دے جنتی زیور وہ سارے جنتی زیور میں پوا کے تے نبی دی تھی بند مٹھی کھول کے میری جھولی اچ کچھ سٹیا
میں غور کیتا تو پہلے ہن 4 در، تھوڑی دیر میں ڈٹھا تو 3 ستارے تے چوتھا چن بن گیا. شاباش. علی حق ہے یا علی علیہ السلام. وہ 3 ستارے چوتھا چن بنیا. اما پتنی اس خواب دی تعبیر کی ہو سی. اب سرکار حضام دروازہ کھولیا، اندر آ کے پیا دن بیٹا خواب دی تعبیر میں دسدا. او جڑے زیور جنت دی مالکہ پوا گئی تیرے واسطے علی دا رشتہ آ گیا. کیا بات. بیٹی بھی آ کے بابا میری خوش نصیبی. لو جی مکاویے. سرکار عقیل رضامندی لے کے مدینے واپس آ گئے. بارات تیار ہو گئی. 20 منٹ دی مجلس ایک لین چ پڑھا جی. عرش والے ہاں عرش دا دلہا فرش تے تیار کیتا. ہاں ہاں شاباش مہربانی. حق ادا ہو گیا جی. زندگی باقی پھر پیاداں ملاقاتاں باقی وقت میں چاہ رہا ہوں میں اگلی رکعت نماز دی تیزی نال نتیجہ دیکھ کے تلاوت کر. 2 لفظ آکھنے. دن آ گیا بارات دی روانگی آلا. امینہ وفا نو شایان شان طریقے نال لے آمن واسطے اپنے اپنے وقت دے 3 امام تیار ہوئے. سرکار امیر، امام حسن، بادشاہ حسین. ہاشمی ستارے سجدہ یا 14ویں دا چن علی. دروازے تے ہر کوئی سواریاں تے سوار تے 2 جنت دے سرداران دا انتظار. ایمیں سمجھو 2 آخری اشارے فضائل دے. پہلے حسن دروازہ کھلا، فضائے مدینہ جنت دی خوشبو نال معطر ہوئی. جدہ حسن بار قدم رکھیا تے سارے صحابیاں غور نال ڈٹھا. پاک مصطفیٰ دی نالین، نبی دی ابا، نبی دا امامہ، نبی دا عصا، نبی دی پسندیدہ خوشبو، تبرکات مصطفیٰ سجا کے حسن باہر آئے. ہر کوئی یاد ہے لگ دے مصطفیٰ آ گئے. تھک نہ گئے وہ تو پوری مجلس دی قیمت سترے جڑی حوالے کرن لگا. پھر دروازہ بند ہویا. او دروازہ جتھے رسول رک دے. ہاں او دروازہ جو مسجود دہلیز جو مسجود ملائک ہے، او دہلیز دے پیچھے والا دروازہ پھر بند ہویا. کچھ دیر بعد دروازہ کھلیا. یعقوب دی نالین، ایوب دا کمر بند، موسیٰ دا عصا، یوسف دی ابا. آہا بڑی مہربانی. سلمان دی انگشتری، تبرکات انبیاء سجا کے حسین باہر آئے. جدو حسن آئے انت صحابی یادیں انج لگ دے مصطفیٰ آ گئے. جدو حسین آئے تو سارے یادیں انج لگ دے اکٹھے سب انبیاء آ گئے. یا علی علیہ السلام مہربانی. یا علی علیہ السلام بڑی مہربانی. جیو پہ اپنے اپنے وقت دی امام، درود دا گل، قرآن دی آیتاں دی آواز، پاک ویڑے دی پاک امانت لے کے دی گرد ویلے مدینے دی آبادی سے داخل. پردے دا بندوبست. کچھ رسمہ اج بھی ساڑھے ثقافت اتنا سیدزادہ شرائی صاحب کے بلا کچھ رسمہ عرب تو آئین جنہ چک رسم ہے شریفان دے بوئے تھے رخصتوں کے شریف دہی آوے. وہ بیٹیاں چوکاٹ پکڑ کے گھر دے بزرگاں تے سوال کر دیں تے بزرگ عطا کر دیں. بی بی دروازے تے رک گئے. سرکار عقیل لگا ودن منگو کے دے وہاں ساڑھے بابے دا نام عمران ہے جاندے نال تو اڈا نکاح ہویا اللہ دی کائنات دا سب تو بڑا امیر ہے. جاندے پتر جنت دے سردار ہے. کیا بات ہے. سردار تو اڈی بڑی مہربانی تو اڈے تو کچھ نہیں منگنا. حسنین اگے ودن اما سی جنت دے سردار سن حکم کرو اساں کچھ دے بیئے. فرمایا نہیں تو اڈے تو سوال نہیں کرنا تو اڈی مدد چاہی دیئے. حسین بولے نما حکم.
جاؤ پردے چ بیٹھی ہوں تھوڑی پاک بہنا میں جان دیاں وہ ٹرن دیاں آدھی نہیں کیا بات ہے علیانہ سرگودا ایسی ماں ہوئے تو پتر عباس ہوں گے کیا بات ہے تساں جیندے رہو اور نسلہ سلامت ہوں دو وین کرنے چونکہ اس گھر دے جنازے رات چھ دیں تے پردے داراں دے جنازے مرداں چ نہیں آندے اس واسطے اگر تابوت ہے تو پردے داراں چ اتھے آسی تے سے دے پتر دا علم تو میں اس واسطے ماں پتر دا اکٹھا ذکر کرتا آیا یہ رخسار تے لڑ دے ہیں جی نوکر حسین دی اممہ راضی مظلوم دی اممہ راضی نتیجہ خان دی امام حسین دے بڑے عزت علی مدام مولا ہور تاثیران دے اپنے مشن رسول دی زخمی دی اپنے پتر دی نوکری مزید مقبولیت عطا فرما قبلہ دے درجات بلندوں من استاد معظم اہل اللہ مقامہ سرکارے قبلہ سید اجاز حسین شاہ کاظمی سے نصیر ملت جناب علامہ ملک نصیر صاحب بھائی دے خاندان دے مرحومین ایک سید دی دعا میں پاک ام البنین میں انہاں دے سامنے پہ آتا کائنات نشرائی صاحب سب تو بڑا وسیلہ ہے باب الحوائج دی اممہ دے ذریعے منگی ہوئی دعا رد نہیں ہوتی سید معصوم حسین نقوی علی لن مالک شفان ماتمی دا پتر کوئی نہیں ام البنین دے 4 پتران دا صدقہ مالک حیاتی والا بیٹا مظہر حسین صاحب نو عطا وارث پاک دا ظہور ہوئے سیدان دا وسطہ گھر ویکھو چونکہ بعد اچ ماتم داری ہے پھر پیادہ یہ رومن علی اکھ میرے 12ویں دی شائی ویکھ مدد کرو بہنہ نو دروازے دے اندر لے آؤ شہزادے اندر گئے اگے پیچھے امام مدد عصمت دا قافلہ دروازے دے اندر آکے حسین آکے اماں بسم اللہ دیاں آ گئی نہیں اب سیدہ آگے قدم ودھایا دروازے دے قریب آکے پہ آدھے علی بادشاہ دیاں پاک دیاں تکلیف دیتی ہے ٹرن دی ناراض نہ ہومنا مگر آج منگنا ہی تو آتھو کچھ وڈی سین بولن اماں سن ماں دسے آئی تو آڈی جھولی چلا سانو ویر دیمنے جڑا ساڑا مان ہو سی تو آڈا بھلا ہوئے میرے مان ویر دی اماں حکم کرو میں کہہ دے ماں اندر بار والے بیٹھے کھڑے ازادار بی بی آدن بس تو آڈے کلو منگنے تھے ایو کچھ منگنے میں چوکاٹ چھڑ کے اندر تاں ساں میرے نال وعدہ کرو میں جب تک اس حویلی چرما میں ماں نہیں ماں دی کنیز سمجھنا ہے یا حسین میں بسم اللہ کرنا میں بسم اللہ شالا بھلا انہیں بھائی اماں حسین دی راضی ہوں من مخدومہ عزت عطا فرما من کیا بات بڑی مہربان بھائی دا خلوص ہے الحمدللہ سونے آنسو آگئے ہاں ہاں سید وین کر کے بیٹھے آدھین وفا دی انتہا ایک سطر اور پڑھا جدہ پاک سیدہ دی زندگی اے بی بی آندے ہیں اس پاک حویلی میں اکھا نال پڑھے دیوارہ نال ٹر دیں ایک دن سوال ہویا تو اڈی ضعیف ہی نہیں جوانی ہے تے دیواراں دا سہارا لے کے کیوں ٹر دے ہو بی بی آکے نہیں میں کسے سہارے وستے دیوار نال نہیں ٹر دی میں دیواراں نال تاں ٹر دیاں جو اس ویڑے ٹر دیئے رسول دی دی واہ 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 مطا میں ویڑے ٹران تے میرا پیر اتھے آوے جتھے محمد دی دی دا نقش پائے سلام ہے بھائی وطن والے کہ بلا سونا دعا کر دے بیٹھے ہم تو میرے ذہنی لفظ آ گیا تو سنجیوں پہ پاک وہڑے چاہ گئے آندے پہلے قدم نال بطول جیسی ماں دا دکھ بھول نہیں سکدا پر نبی دی دھیاں دے دکھ ونڈ لے ام البنین کنیت پتران دی وجہ تو نہیں ایک عباس آئی جدہ علی پہلی دفعہ اس بی بی ام البنین صدے ہے ایک دن علی گھر رہن تھے علی نام نال پکارے ہے فاطمہ
کولا بیٹھ ہاتھ بدن یا علی ایک درخواست کرنی ہے کیڑی در یا علی میں نال نہ سدیا کروں تسی میں نام نال آواز دیں دے ہو توڑیاں دھیاں رہوں دیاں او بے ساختہ ماں دے حجرے الویدیاں انہوں زخمی ماں یاد واہ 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 بھلا ہوں لے بھائی میں بسم اللہ کرا پھر علی صدی ام البنین بیٹوں کی ماں روایتاں دے اختلاف زندگی جپیا کدی نہیں کوئی فیصلہ نہیں کر سکتا تاریخ دا اتفاق ہے جو 4 پتر حمزہ جعفر عمران عباس ایک دھی وفادی حد 4 پتر حسین تو قربان دھی حسین تو قربان دھی دے 6 پتر حسین تو قربان وطن لے ہائے کر سکو تا دھی دیاں دیاں حسین تو قربان واہ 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 حد کر دی تھی وفا دی بھائی کیا بات ہے حقیقت دا اتنا ہی الحمدللہ گریا ہوندے جتنا سارے اندر بار والے رو بیٹھے ہو وہ ویلا آگیا جدہ حسین وطن چھوڑنا ہی ساری اولاد نو نال ونجن دا حکم دے کے عباس اے 2 گلاں یاد رکھ سو تا آخر تے ماتم کر سو عباس دا ہاتھ نپ کے پہلے قبر بطول تے پھر قبر رسول تے عباس نہ 2 قبرہ تے ہاتھ رکھ تے قسم چاہ ایک تا برابری دا نہ سوچے سے دو جگازی میرے نال وعدہ کر علی دی دی دا برکہ کوئی نہ لٹے پتر تو قسم چوا کے مانی مجلس کوشش کیتی کرو اے منفرد موضوعاں دی مجالس ضرور کرائیاں کرو لوگاں تک حقائق تاریخ پہنچن پھر ضعیفی وقار بھئی آسا دی ٹیک جھکی ہوئی کمر اس دروازے چاک علی جسے چو حسین ٹرنائی بادشاہ حسین دی نگاہ پئی ام الوفا دروازے چھ تیاری چھوڑ کے تیز قدمہ نال ٹر کے آئے نمہ میرا سلام بی بی سر چمیا حسین میں آج تک کوئی دعویٰ نہیں کیتا اپنے وقت دا پاک امام میں ہمیشہ محمد دی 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 کنیز صدا جائے میں تو توڑی ماں دی کنیزاں تو سمن کے سمجھ دے ہو حسین آدھے نمہ بے شک ماں لفظ ماں یا بی بی آدھے نہیں ہو سننا ہی جے ماں سمجھنا ہے تو وطن تے نہ چھوڑنا لے جا میں بسم اللہ کرا اے حسین توڑی اپنی پاک اماں موجود ہوں دی تو انکلہ ٹورن دے میں نہیں اماں یقیناً نہ آلان دے پھر میں کیوں ٹکن دے ہاتھ چو میں نے مٹی تے بہ گئے پوریاں ہوں دیاں مجلساں مٹی تے بہ کے تے رو کے پیا دین اماں اگے ایک ماں دربار گئی آئی میں حسین آج تائیں وہ درد نہیں بھلا سکیا میں کیویں برداشت کرا میری دوجی ماں شرابیاں دے دربار واہ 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 مرحبا آفرین اجرکم اللہ میں بسم اللہ کرا جیو بیٹا کھلیاں بائیں کر کے وین کرا علی جی اسرائی صاحب کے بلا بسم اللہ کرا اممہ حسین دی راضی ہوئے راضی رمنا بھائی جی اممہ جیڑے ولسن یہ توڑی میری آخری ملاقات جیڑے ولسن وہ سنے سن جو میں کتھے رہ پیا اما میں ہون مدینے نہیں آمنا روندی رہی غازی دی ماں ٹر گئے مظلوم پھر قبلہ با اختلاف روایت درگام شاہ جی شرائی سے 2.5 سال دار سا 4 بیبیاں جنہ وقت دھپتے گزارے ہیں ایک اصغر دی ماں نہیں 4 بیبیاں اتنی ہائے کرنا نالا لگوا بنے میرے دل دا درد 2 اکبر دیاں ماما تریجی علی اصغر دی ماں 4تھی عباس دی ماں میں صدقے ہو جاؤں جدہ پہلی خبر آئی ہے نا جو حسین شہید ہو گئے او دے بعد عباس دی ماں چھانتے نہیں بیٹھے ویڑے دے آدھے دھوپتے بامینا ایک پوترا نام عبید اللہ ابن عباس
حکم دے ونا جا جتھوں مسافر مدینہ داخل ہوندے اتھے کھڑا ہوتے کھلوں میں دھوپتے تو سب بات کیتی ہے وفا دی عباس دی ماں ہے نا پیا دن میرا پتر دھوپتے کھلوں میں اساں جتنی دیر دھوپتے رہنے نا اتنی دیر اکبر دی بہن چوپ رہنے بی بی سے نہیں دھوپتے فرزند حضرت عباس طریق مدینہ تے دھوپتے وقت گزر دریا 8 ربیع الاول جمعہ دا دن مدینہ دے باروں ولیاں علی دیاں امام حسین دی نوہ خانی دی تاریخ دے پہلے شاعر عبداللہ ابن جزلم یعنی بشیر نو بی بی حکم دیتا ہے میرے حسین دا نوہ لکھ ایک نوہ بی بی آپ پڑھے مدینہ دے باہر آکے بڑا مشہور نوہ جدہ پہلا مصرع مدینہ تو جدنا لا تقبلینا ساڑھے نانے دا شہر سن قبول نہ کریں اساؤن تیرے جو وسن دے قابل نہیں ٹوریاں سے تا پتران ساڑھے پتر مارے گئے گئیاں سے تا بھرا نالن ساڑھے پردے سے جو بھرا مارے گئے اے نوہ علی دی لکھیا ایک نوہ بی بی دے حکم نال بی بی آکھیا تیرا پیو شاعر آئی تم بھی شاعر نوہ لکھ بشیر نوہ لکھیا سرائکی زبان دے شاعروں گزرن بکھر سائٹ دے انہوں دا سرائکی ترجمہ لکھے بشیر نوہ پڑے لوگو شہر مدینے دے سردار آ گئے قیدہ مکا کے عابد بیمار آ گئے بھلا انہیں بھائی بھلا انہیں بھائی بھلا انہیں بھائی اصل نوہ عربی زبان دے یہ دا مکمل سرائکی ترجمہ بشیر ٹردہ ودا اعلان کردہ عباس دے پتر دے کول آئے اپنے آپ نوہ دے چہرہ دست دے ہاشمی ہے اعلان دے لفظ بدلے سے لوگوں مدینہ دے سردار وال آئے اتھے اجڑن دی گل نیس کی تھی فرزند عباس سر تو پہنا تین غور نال ڈٹھا بندہ مدینہ دا نہیں نسلن سیاہ فامے تے کالا لباس تے کالا علم یہ تو بچے ہی جان دیں نا جو عرب اچھ علم دے رنگ وکھرے وکھرے پیغام دیں دیں مثلا اللہ تن کربلا لے جاوے شام لے جاوے قم مشہد لے جاوے علی دی ساری اولاد دیاں قبریں تے سرخ پرچمن ہائے کر سکو تے سرخ پرچم اس قبر تے ہوندے جیڑا بے گناہ مریوے تے بدلہ کہیں نہ لے آوے ہاں شاباش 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 آفرین مرحبا عرب سیاہ علم ہو چندے جندے کول دکھ دی موت دی خبر ہوئے سیاہ علم ہاتھے چے سیاہ لباسے کچھ دیر غازی دا پتر ویدے رہے پھر گھر دوڑے دھوپتے بیٹھے دادی کول دادی مدینہ دا بندہ نہیں کالا لباس وہ دا سیاہ لباس ہے تو اعلان ودا کردہ مدینہ دے سردار آ گئے اعلان کرنا اللہ کدھر گئے دادی مسجد ہے بی بی آکیا تو دوڑ کے جا مسجد آلے نو آگ جمعہ دی نماز مک گئی ہے مسجد خالی کرو عباس دی ماں باہر آمنے بلا انہیں بھائی بیٹا ایک 70 حوالے پہ ایڈا رو بھائی نا عباس دے نائج غازی دے 7 سال دے پتر رکھے میری دادی عباس دی ماں باہر آمنے ہزارہ نمازی مسجد جو ٹور گئے بشیر ٹورن لگا غازی دے پتر ہاتھ نہ پہ تھائیں بہ جا اللہ تن لے جاوے مدینہ اس ویلے باب الہوائی دی امہ دے نام دی رات دعا پہ کرنا مدینہ دا زوار بنے اکھی نال وکھیں ایک پاسے پیو دا وسدو یا روزہ 400 گز دے فاصلے تے نبی دی اجڑی ہوئی قبر واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ آفرین مرحبا اجرکم اللہ یہ سار دا پرسا سیدزادیاں دی سنت ہے توڑے سار زخمیاں کربلا دے بعد سیدزادیاں سار دا پرسا کر دیاں خون دا پرسا میرے بھائیاں دسے ایسا دے منے اممہ حسین دی راضی ہونے بھائی جڑے ظاہر مدینہ ہو گواہی دے انہاں قبلہ باب جبریل او دے نال سہنے سیدہ نال سامنے چاند قدمہ تے رسول دی قبر عباس دے پترہ کے بندہ خدا تو قبر الموں کر تیری کانٹ پیچھے دروازے تیرے نال عباس دی ماں کچھ گلہ کرنی ہے
جدہ بشیر کانڈ کی تھی بی بی دروازہ کھولیا بندے خدا اعلان تو کیتا ہے جی بی بی میں کیتا ہے تین آنکھیں سردار آگئے تن پتہ ہے سردار کون ہیں قبر تے ہاتھ رکھ کیا دے جاندہ بی بی نا دی مور دے سوار اچھا تعارف پتہ ہی تدا سارے والا ہے اب ٹردیاں بی بی آکے آئی سارے اندر نہ دسیں قبر چم کیا دے بی بی کچھ ولے کچھ نہیں ولے پہلا قدم عباس دی ماں دا تریجے سوال تے باہر آیا جدہ پوچھے نے جڑے ولے نو نہ چا عباس ہے وطن علیہ لفظ عباس آمن دی دیر آئی قبر تے متھا مار کیا دے پک ہو گیا تو سا غازی دی ماں ہو ماں نو کائنات جا اپنا پتر سب تو پیارا ہوں دے پہلے عباس دا پوچھیا حسین دا نے پوچھیا بی بی اور قریب آکے آدن میں غازی دا تاں پوچھی ہو جیا لکھ عباس میں حسین دی جوتی تو آر چھوڑا بس غازی دا پوچھیا تاں جی عباس والے تا حسین دا قتلی افواہ ہو سی جڑے لوگ آدھے علی دیاں دیاں رول گئیاں خبر ہو بھی غلط شاباش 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 اب ابا جماعت نماز عشق ادا ہو گئی اب سارے شامل عبادت ہو گئے قبر تے ہتھا ہی تے رو کے پیا دے بی بی مکان جلو توڑا عباس بھی ماریا خیر ہے تو سا میرے النگاہ رکھنی میں نتیجے تے آ گیا جدو میں وین پرہاں پھر علم پاک برآمد کر کے جی میں دل آکھے ماتم بیٹا میں ویکھو اوکھی سطر دے قریب آگئی بی بی قدم مزید قریب ودایا جد آنکھیں اس نے کوئی نہیں ولیا تے تو اڈا غازی مارے گیا بی بی اگلا سوال کیتا ہے کتھے مریندے رہے مخدومہ کربلا زمین تے بے کیا دن دس میرے غازی نو مارا نہ لے کتنے آ بشیرہ دے بی بی میں تے کربلا کوئی نہ لوگ ہیں جو کوئی آدھے 30,000 کوئی آدھے 90,000 کوئی آدھے 6 لاکھ کوئی آدھے 9 لاکھ جدہ بشیر 9 لاکھ دی گال کی تھی عباس دی ماں دیئے توڑے 9 لاکھ ہی ہوئے میرا غازی نہیں لاہدہ یقیناً میرے عباس دے مری ونجان دی وجہ کوئی ہو رو سی جی میں قبر رسول تے ہاتھان انہیں ہاتھ راکیا دے بی بی بالکل سچے نہ 9 لاکھ فوج تو لہدہ غازیوں کو چوپ شبیر دکھا گئی اندی موت علی دیا آئیو دیا دیو پردیس چمان مکا گئی روندہ بشیر ترو کے آدھائے ادھی 32 سال دی کل محنت ہے یوں ویلے مول پا گئی جدہ بین رکیا میں صدقے ہو جاما آکھیا نے نما پتر دے مشترکہ دو کپڑو پڑھ دے ماں اب بی بی پہ پوچھ دیں دسا مارے تگین پاک ہو گیا اجڑ گئیاں دسا پہلے کون مارے آ تے پچھے کون مرین دا رہا بشیرہ دے بی بی تسلیے میں کربلا دے اینی شاہد توں سون کی آیا پہلے تیرے عباس دے بازو کلم ہوئے پھر سارج گرد لگا پھر آنکھیں تیر لگا تو اڈا غازی زیم تو بڑا اوکھا لتھا عباس دے بعد حسین مارے گئے علی دیاں دیاں رول گئیا بی بی آدن ہون اس قبر تو اٹھی ہو اس قبر تائیں میرے نالا جدہ قبر نیڑے آوے اکھاں بند کر لوے او محمد دی قبر ہے بشیر قبر دے نیڑے آیا بی بی قبر دے کول بہ گیا دن ہون دسا پہلے کون واہ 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 شاباش آورین بشیر آدھے قبلہ بسم اللہ اگر حوصلے نال سیاد پہلے تو اڈا غازی تے پچھے حسین قبر چوم کیا دیئے محمد دی میں گواہ لے آئیا جدہ تو اڈا پتر مریندہ ریا میرا غازی کوئی نہ اے حقائی جو میں ہونا دا کی تائی نہ ہاتھ جوڑ سنے آج حسین بہت زیادہ پڑھ گیا قریباً 1 گھنٹہ زیادہ گزر گیا میں نے تو آٹی نوکری کر دے تے پوری مجلس دی قیمت ستارے اینج روندی آئی عباس دی ماں قبلہ تائید فرمائے سو پھر پیانا علماء مجلس بیٹھے نوہ پڑھ دی آئی نبی دی قبر تے ہاتھ رکھ کے غازی دی ماں باندھی آئی نہ دھوپتے ایک نوہ پڑھ دی آئی وَلَوْ كَانَ سَيْفَكَ بِيَدَيْكَ
غازی کے ہوندہ تیرے ہاتھ تلوار ہی ہوئے وطنوا پڑھ کے آدھی آئی میں پتران دی ماں ہون کوئی نہ سدے میرے پتر کربلا مارے گئے اجروں دی آئی پروندے پرواز نین کر دے مدینے دی زمین کم دی آئی رومن دی وجہ تو مدینے دے لوگ بے حرام ہوں دے ان ایک دن مدینے دا بغیرت گورنر اللہ دی لعنت ہو دوپہر دے وقت آرام پیا کردہ غازی دی ماں کی تن وین اتنے وین کی تیس جو مدینے چ زلزلہ آیا اے بے حیاء نیند تو اٹھے یادے کوئی طریقہ انہاں دے رومن دی آواز بند ایک دفعہ حیران ہو کے سننا تو اڈا حق کے او دے بعد مکان دیون بھی تیرا حق کے ایک بنی امیہ دی ملعونہ عورت یہ دے سامنے آگے آدھی یہ سوکھا طریقہ ہے رو رو کے انہاں دیاں ہنجوں مک گئیاں کوئی ایسی چیز دے جو میں بہانے نال وائیں دے وہاں تے اکھاں اس نال چوکھا روسو میں اکھاں نال روایت پڑھی یہ ستو دا شربت بناو کے وچ زہر ملائی نے آدھے جا انہاں نو آکے شربت پیون نال ہنجوں لڑ پاؤں دیاں محمد دی قبر تے رون دی بیٹھی آئی جدہ زہر آلا شربت آیا واہ بھائی واہ بھائی واہ آفرین مرحبا جرکم اللہ ضعیفہ بھی آئی پتران دی موت دی مکی ہوئی بھی آئی ایک گھٹ بھریا تے جگر پھٹ گیا خون منہ چون لڑیا سجاد نوانج کے فضا کے آدھا دی مر گئی واہ بھائی واہ بھائی واہ بھائی واہ بھائی واہ آفرین مرحبا ان حق بندائی آخری وین پیا کردائی سے وین تے علم براماد پیو پتر دوڑین زمین تے جھڑی ہوئی دے کول آئین ایک پاسے سجاد چایا ایک پاسے باکیر او ماتمی ازادارو جے سجاد جگل تے لب پہ حل دیان بی بی پیا دی آئی سجاد جدہ اطلاع دے میں شام خبر نہ بھیجے شام تیری رلی ہوئی پھپی دفانے جدہ او مل سی میں متھے نہیں لگ سکنا کیوں دادی رو رو کے آدھی ہے میں نال حسین دے ٹوریا ہاتے عباس تو قسم چوا کے میں آکے آئی لٹے کوئی نہ چادر او میری آلیا دیوا تیری زندگی دے ویچے آکے میں سنیا ہے اور رہیے پتھر جلیں دی بازار چی کڑیاں پاکے کیویں متھے لگ سا ماتم حسین